حضرت ابراہیم علیہ السلام اللہ دے خلیل پیغمبر آپ مصر تو ہجرت کر کے شام دی طرف چلے گئے۔ بالآخر حضرت سیدہ سارہ رضی اللہ تعالیٰ عنہا آپ دی زوجہ محترمہ انہاں دی خادمہ حضرت حاجرہ سی، انہاں نے آزاد کر کے ابراہیم علیہ السلام دے سپرد کر دیتا کہ تسی نکاح فرما لو، اولاد دا سلسلہ ہو سکتا ہے اللہ کریم انہاں دے ذریعے نال چلا دے۔ سیدہ حاجرہ نال ابراہیم علیہ السلام نے نکاح کر لیا تے دعا منگی۔ ابراہیم علیہ السلام نے وقت گزرنے تو بعد اللہ دی بارگاہ دے اندر رب ہب لی من الصالحین، یا اللہ مینوں نیک اولاد عطا کر۔ جدوں بھی اولاد لئی دعا منگو معلوم ہویا نالے بھی دعا منگو کہ مولا نیک اولاد عطا کر۔ ابراہیم علیہ السلام نے دعا منگی رب ہب لی من الصالحین، اے اللہ دے خلیل پیغمبر دی دعا ہے، مولا مینوں نیک اولاد عطا کر دے، نیک اولاد عطا کر دے۔ اللہ دی بارگاہ دے اندر حصول اولاد لئی جدوں بھی دعا منگو نیک اولاد دی دعا منگو، اور والدین لئی لازم ہے ضروری ہے بد دعا نہ کرن۔ ماں باپ لئی منع کر دین بزرگ کہ ماں باپ اولاد لئی بد دعا نہ کرن۔ اگر اولاد نہ فرمان ہوئے تابعہ دار نہ ہوئے اولاد دی ہدایت دی دعا منگو کہ یا اللہ انہاں نوں تابعہ دار کر دے، فرما بردار بنا دے، مولا انہاں نوں ہدایت عطا کر دے۔ ماں باپ نوں بد دعا اولاد لئی نہیں کرنی چاہیے۔ اگر بد دعا دے جملے نکلے قبولیت دا وقت ہویا ساری زندگی اولاد پریشانیاں دی اندر گزرے گی۔ معاشرے دے اندر دیکھو کئی لوگ ایسے ماں باپ دی بد دعا دی وجہ تو ساری زندگی بندے ذلیل ہو جاندے، رول دین، ذلت اور رسوائی دا سامنا کر دین۔ اس لئی ماں باپ نوں چاہیے اولاد لئی بد دعا نہ کرن، ہدایت دی دعا منگن، صراط مستقیم دی دعا منگن، تابعہ داری فرما برداری دی دعا نالی منگن۔ حضرت ابراہیم علیہ السلام دعا منگی یا اللہ مینوں ایک نیک بیٹا عطا کر دے، نیک پتر عطا کر دے۔ پھر اللہ رب ذوالجلال نے بشارت بھی دیتی، فرمایا فبشرناہ بغلام حلیم، اور اسی ایک بردبار لڑکے دی خوشخبری سنائی۔ ابراہیم علیہ السلام نو یعنی اللہ دا قرآن کہہ رہی ہے حضرت ابراہیم علیہ السلام نو اللہ خوشخبری دے دیتی، اسماعیل علیہ السلام دی آمد تو بھی پہلے خوشخبری دے دیتی۔ ولادت باسعادت ہوئی، اسماعیل علیہ السلام اس جہان دے اندر تشریف لے کے آگے۔ حضرت سیدہ حاجرہ دی گود دے اندر حضرت اسماعیل علیہ السلام دی ولادت باسعادت ہو گئی ہے۔ وقت گزریا، ٹائم گزریا، تھوڑا جی عرصہ گزریا، فطرتی تقاضن ایک دن حضرت سارہ رضی اللہ تعالی عنہا نے منظر دیکھیا کہ میری گود خالی ہے، حاجرہ دی گود دے اندر اسماعیل ہے۔ ایک فرمان دیاں حضرت ابراہیم علیہ السلام نو کہہ دیاں انہوں ایسے علاقے دے اندر چھوڑ کے آؤ جتھے دور دور تک آبادی دا نام و نشان نہ ہوئے، ایسی جگہ تے چھوڑ کے آؤ جتھے دور دور تک آبادی نہ ہوئے۔ ابراہیم علیہ السلام نے ایک تھیلی دے اندر کھجوراں لے لیاں، پانی دی مشک لے لئی، سیدہ حاجرہ نو نال بٹھا لئے، ملک شام تو حجاز مقدس دی پاک دھرتی وال سفر شروع کر دیتا ہے، پاک سرزمین وال سفر شروع کر دیتا ہے۔ پہنچے مکہ مکرمہ لی جگہ تے، جس وقت اس مقام تے پہنچے سیدہ حاجرہ اور حضرت اسماعیل علیہ السلام نو اس مقام تے اتاریا، بلندی دی طرف مسجد حرام تو بلندی دی طرف ایک درخت نظر آیا، گھنا درخت سی، اس دے نیچے حضرت حاجرہ اور اسماعیل علیہ السلام نو اتاریا، اتار کے واپس چل پہ۔ سیدہ حاجرہ بھی پیچھے پیچھے قدم اٹھانیاں، قریب آ کے عرض کر دیاں سانو ایتے چھوڑ کے چلے ہو بے یارو مددگار، ایتے چھوڑ کے جا رہے ہو، خیریت ہے
کیا وجہ ہے؟ ابراہیم علیہ السلام خاموش نے چلتے جا رہے ہیں، سیدہ ہاجرہ بھی پیچھے پیچھے آہستہ آہستہ ہی گل بار بار پوچھ دیاں آنیاں، بالآخر ایک مقام تے آ کے اے گل پیچھوں پوچھ دیاں، سیدہ ہاجرہ اے دسو کیا سانو ایتھے چھڈن دے اندر اللہ دی رضا تا نہیں شامل؟ فرمایا بالکل، او دی حکم دے نال چھوڑ کے جا رہی ہوں، او دی رضا دے نال چھڑ کے جا رہی ہوں۔ سیدہ ہاجرہ نے قدم روک لے، قدم روک کے کہہ دیاں اگر او دی رضا دے نال چھوڑ کے جا رہے ہو اسی راضی ہاں، جی میں مالک دی رضا ہے انجی ہاجرہ بھی راضی ہے۔ اے سیدہ ہاجرہ عظمت والی خاتون ہے، اے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی روحانی مائیں، حضور دے نال سرکار دا نلوی سلسلہ مبارک جڑ دے۔ سرکار فرمایا شفا شریف دے اندر قاضی عیاض مالکی شروعات نقل کیتا ہے، فرمان دے سیدہ حوا تو لے کے سیدہ آمنہ پاک تک نبی پاک فرمان دے 500 بیبیاں بن دیاں جنہ دیاں جسمہ دے اندر، فرمایا میرا نور آیا ہے 500 دیاں 500 طیب طاہر پاک صاف بیبیاں، انہاں 500 پاک بیبیاں دے اندر سیدہ ہاجرہ بھی شامل ہے، اے بھی 500 ماما دے اندر شامل ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں والدہ 500 پاک بیویاں دے اندر سیدہ ہاجرہ بھی شامل ہے جنہاں دے جسم اطہر دے اندر امام الانبیاء دا نور آیا ہے، کیونکہ حضور حضرت اسماعیل دی اولاد دے اندر تشریف لے کے آئے۔ اسحاق علیہ السلام چھوٹے بھائی اسماعیل علیہ السلام دے، انہاں دی اولاد اندر 70,000 نبی، تے اسماعیل علیہ السلام دی اولاد اندر تیرے اور میرے نبی جڑا ایک بھیجیا اللہ نے سیدہ ہاجرہ دی پتر دی اولاد اندر، اس ایک نبی نو اللہ نے کل نبیاں دا امام بنا کے بھیجیا ہے۔ محبت لڑکا ذرا سبحان اللہ۔ اس لیے سانو نازے حضور دی غلامی دے اوپر اسی کہنے ہیں دنیا تے زمانے دے دلدار بتھیرے نے، دنیا تے زمانے دے دلدار بتھیرے نے، سرکار دی 100 سال سرکار بتھیرے نے۔ پڑھ سکتی ہو تو ذرا پڑھو میرے نال مل کے، دنیا تے زمانے دے سرکار، دنیا تے زمانے دے دلدار بتھیرے نے، سرکار دی 100 سال سرکار بتھیرے نے۔ پڑھو ذرا میرے نال مل کے، دنیا تے زمانے دیکھ دلدار بتھیرے نے، سرکار دی 100 سال سرکار۔ او ہل جل کرو ماشاءاللہ، حضور دا ذکر ہے کچھ نہیں ہوئے گا اگر حضور دا تذکرہ کر لانگے، سوچی بعد اج پہ جائے ہو، ذرا پڑھ لو ماشاءاللہ۔ دنیا تے زمانے دے دلدار بتھیرے نے، سرکار دی 100 سال سرکار نے، سرکار دی 100 سال سرکار۔ کئی بندے بیٹھے ہوندے لیکن دماغ حساب و کتاب دے اندر ہوندا ہے، اینو سائیڈ تے رکھو، جمعے دا وقت ہے، مسجد ہے، اللہ دے حبیب دا ذکر ہے، یکسوئی نال کر، اے ذکر کرنا بھی عبادت ہے، کیونکہ کسی دنیا دار دا ذکر نہیں، اللہ دے محبوب دا ذکر ہے۔ پھر پڑھو میرے نال مل کے، دنیا تے زمانے دے دلدار بتھیرے نے، دنیا کسی دا کہندا ایم پی اے نال تعلق، ایم این اے نال، وزیر نال، مشیر نال، چودھری نال، چیمے نال، فلان نال، میرا فلان نال تعلق ہے۔ دنیا تے زمانے دے دلدار بتھیرے نے، سرکار دی 100 سال سرکار
نے سرکار دی سان تسی بھی کوئی ہل کرو قاری صاحب ماشاءاللہ سرکار دی سان سرکار دی الفت لے جنت وچ لے جانا کی ہویا جے گناہگار بتیرے نے کی ہویا جے گناہگار بتیرے نے سرکار دی سان سرکار جس وقت خدا کہنا منگ لو جو منگنا جے اس وقت میں کہہ دینا اس وقت میں کہہ دینا سرکار بتھیرے نے اس وقت میں کہہ دینا سرکار بتیرے نے سرکار دی سان سرکار سید آجرہ دی نسبت امام الانبیاء نال بھی ہے کیونکہ اسماعیل علیہ السلام دی اولاد اندر صرف حضور تشریف لے کے آئے دوسرے پتر ابراہیم علیہ السلام دے اسحاق علیہ السلام نے جنہاں دی اولاد اندر ہزارہ نبی آئے ادھر ایک کوئی نبی لیکن جڑا ایک اللہ نے بھیجی ہے وہ دی مثل کوئی نہیں مثال کوئی نہیں نظیر کوئی نہیں مخلوق دے اندر اتنی عظمت ہے اتنی فضیلت ہے سیدہ ہاجرہ جو میں بیان کر رہا آپ نو حضرت ابراہیم علیہ السلام نے چھوڑیا حجاز مقدس دی پاک دھرتی دی اوپر سواری موڑ لئی پیچھے پیچھے چل پئیاں کہندیاں نے تے چھڑ کے چلے ہو کی وجہ ہے خاموش نے ہن بار بار پوچھن تو بعد درز کر دیاں کیتے اللہ دی رضا دے نال تا نہیں چھڑ کے چلے مالک دا حکم تا نہیں ہے ابراہیم علیہ السلام کیا ہاں ہاجرہ اپنی مرضی نال نہیں چھڑ کے چلے آ مالک دی رضا دے نال چھوڑ کے چلے آ ہن سیدہ ہاجرہ دے قدم رک گئے کیونکہ صابرہ ہے شاکرہ خاتون ہے ایک نبی دی ماں ہے دوسرے نبی دی بیوی ہے چھوٹی جی عظمت نہیں بہت بڑی عظمت ہے صبر و رضا دی پیکر ہے قدم روک لے واپس موڑ آئیاں حضرت اسماعیل علیہ السلام دی طرف واپس آ گئیاں ادھر ابراہیم علیہ السلام جان دے پہ دل تے ہاتھ رکھ ذرا توجہ دے نال سوچتا صحیح ایک پتر ہے جنہوں دعاواں منگ منگ کے لئے اللہ دی بارگاہ دے اندر مولا مینوں نیک پتر عطا کر دے مولا مینوں نیک اولاد عطا کر دے ہن اللہ نے پتر دیتا ہے امتحان در امتحان امتحان در امتحان پہلے نارے نمرود دا سامنا پھر ہجرت کی تھی اللہ کا چھڑیا ملک شام تک آپ نے بڑیاں بڑیاں تکلیفاں برداشت کی تیاں ہن اوتے پہنچے نے تے حکم آندا ابراہیم اپنے بیوی اور بیٹے نو حجاز مقدس دی زمین تے چھوڑ کے آؤ جتھے انسان جی آباد نہیں ہے ذرا سوچتا زی اولاد نل بیوی بچیاں نل انسان نو ان سوندا پیار ہوندا ہے محبت ہوندی ہے پر ابراہیم علیہ السلام تہاڈی عظمت نو لکھاں تے کروڑاں سلام مالک دی رضا دے سامنے نہ اپنی جان دی فکر کی تھی ہے نہ اولاد دی فکر کی تھی ہے نہ مال دی فکر کی تھی ہے حضرت ابراہیم علیہ السلام ہر چیز قربان کی تھی اللہ دی راہ دے اندر ایویں تذکرہ نہیں ہوندا پیا ایویں ذکر نہیں ہوندا پیا مالک دے حکم دے اگے بیوی بچے مال گھر بار علاقہ چھڑیا جان تک دی بازی لائی آج ساڑی کی حالت ہے ساڑیاں نمازاں دے اندر سستی ساڑی قرآن دی تلاوت دے اندر سستی احکام الہیہ دی پاسداری دے اندر سستی جڑیاں چیزاں فرض نے جڑیاں چیزاں اللہ نے واجب کیتیاں لازم کیتیاں دین الہیہ دے اندر دین اسلام دے اندر انہاں دے اندر اسی سستی کر دیاں
ادھر اللہ دے خلیل پیغمبر دا کفیت کیا ہے، منظر کیے او دی رضا لئی کدی جان دی بازی پہ لاندن، کدی بچے لے کے میدان اندر آگن، کدی بیوی نو ایسی دھرتی تے چھوڑ کے پہ آنن، فطرتی تقاضن محبت ہے، دل دے اندر محبت ہوئے گی، لیکن اللہ دی راہ دے اندر کوئی رکاوٹ نہیں آئی، محبت رکاوٹ نہیں آئی، اے عشق الہی ہے، اے محبت الہی ہے، اے سچا پیار رب دے نال، اے اللہ دے نال محبت ہے، او دیاں گلاں نو مننا، او دے نال پیار دی وڈی دلیل ہے، اے کہے کہ میں اللہ نال بڑی محبت کردا، میں رسول اللہ دا عاشق ہاں، تے نماز دے نیڑے نہ جائے، قرآن دیاں گلاں نہ منے، حدیث نہ منے، ایسا بندہ اپنے دعوے دے اندر جھوٹا ہے، جڑا قرآن نہیں مندا، رسول اللہ دے فرمان نہیں مندا، دعویٰ محبت دا کردا ہے، محبت والے اے لوگ نے جنہاں دا تذکرہ پیا کردا، انہاں اللہ نال پیار کیتا ہے، حکم آیا تے بیوی بچے چھڈے واپسی دا رخ کر لیا ہے۔ ابراہیم علیہ السلام نے ادھر سیدہ ہاجرہ تشریف فرمانے، تسلیم و رضا دی پیکر خاتون گل من لی، حکم الہی دے اگے سار تسلیم خام کر لیا ہے، کوئی واہ ویلا نہیں، کوئی چیخو پکار نہیں، کی بنے گا، اتھے درندے چیر پھاڑ دین گے، پرندے نوچ جان گے، ایسے خیالات آندے ہون گے، لیکن اللہ دی رضا دے سامنے استقامت دا پہاڑ بنیاں ہوئیاں، کوئی فکر نہیں ہے۔ ذرا سوچتا صحیح، کھجورا مک گئیاں نے، پانی بھی ختم ہو گیا ہے، کوہ سوا کوہ مروہ دے قریب تشریف فرمانے، حرم الہی دے اندر اجے کعبہ آباد نہیں ہویا، اجے اس جگہ دی عظمت لوگاں دے سامنے آیا نہیں ہوئی، اللہ دی بارگاہ تا پہلی یہ جگہ عزت آلی ہے۔ سیدہ ہاجرہ موجود نے، جدوں پانی مک گیا، کھجوراں بھی ختم ہو گئیاں، کھان پین والی اشیاء بھی مک گئیاں، سیدہ ہاجرہ رضی اللہ تعالیٰ عنہ جدوں پیاس لگی تے پیاس دی شدت تے بھوک بھی ہے، دودھ دانا بھی بند ہو گیا، بچہ ان دودھ نال بلکدا پیا ہے، کیونکہ بچہ بار بار خوراک منگدا ہے، بار بار بچیاں نوں دودھ دینا پیندا ہے، بچہ طلب کردا ہے۔ حضرت اسماعیل علیہ السلام روئے، ہن جدوں پتر رویا ہے، ماں دی روح تڑپ گئی، ماں تا ماں ہوندی ہے، ہن پہلے اپنی پیاس دی گل سی، اپنی بھوک تے پیاس دی بات سی، او برداشت کر لئی، جدوں بچے دا رنگ تبدیل ہوندا ویکھیا، جدوں بچے دی زبان خشک ہوندیاں دیکھی، بار بار لباں تے زبان پہ پھیر دین، منظر کی ہے، حرم دی زمین ہے، جتھے جان لیا حاجی طرز ہے، ابتدا دی بات کر رہے ہیں، سیدہ ہاجرہ موجود نے، گود دی اندر پتر ہے، جدوں پتر دی زبان خشک دیکھی ہے، بار بار لباں تے زبان آئی ہے، پتر دی محبت بھی ہے، پیار بھی ہے، کیونکہ ماں ماں ہوندی ہے۔ اعظم چشتی صاحب کہندے نے ماں ورگا غم خار نہ کوئی، ماں ورگا غم خار نہ کوئی، انہاں رشتیاں دا نعم البدل کائنات دے اندر کوئی نہیں۔ ماں تے باپ ایسیاں محبتاں دیاں، ایسا پیار ہوندا ہے، جدوں چلے جاؤ پھر تصویراں وال بھی بندے کڑ نہیں کر دے کہ باپ دی تصویر ہے، ماں دی تصویر ہے، ایسے رشتے نے، کیونکہ ماں ورگا غم خار نہ کوئی، نہ کو جانے کون حقیقت ماں دی، ماں ورگا غم خار نہ کوئی، جانے کون حقیقت ماں دی، کسے بازاروں نہیں جے مل دی، ات شفقت ماں دی۔ اعظم چشتی کہندل جس دے پلے عمل نہ کوئی، او کرے زیارت ماں دی، جس دے پلے عمل نہ کوئی، او کرے زیارت ماں دی۔ اعظم لکھ حجاں تو افضل، کیونکہ
کہ جے ماں باپ دا گستاخ ہے طواف دا فائدہ نہیں، مناسک حج دا فائدہ نہیں، کوہ صفا اور مروہ دی صحیح دا فائدہ نہیں۔ اعظم لکھ حجاں تو افضل ایک وار زیارت ماندی۔ محبت لڑ کہہ لو سبحان اللہ۔ بابا جی ساکھ صاحب دب کے کہو ذرا سبحان اللہ۔ نبی پاک صاحب لالات صلی اللہ علیہ وآلہ وسلم دیو غلاموں ادھر مائے پہلے رضا تمن کے بیٹھیے منی بیٹھیے، کوئی جملہ نہ شکریہ والا زبان دے اتے نہیں ہے، مضبوط ایمان والے لوگ نے، سانو ہوا بھی نہیں لگی انہاں ہستیاں دی اس محبت دی جھلک دی جیڑا پیار انہاں نو رب دے نالے۔ اسی تاں گلاں باتاں والے عاشق ہاں، صرف ہو کے دعویاں والے عاشق ہاں، حقیقی لوگاں دی بات کردا پیاں، ایویں تذکرہ نہیں جاری، ایویں انہاں دی یاد دا ذکر اللہ قرآن دے اندر نہیں رکھیا، بار بار تذکرے ایویں نہیں ہوندے ناستیاں دے۔ ادھر جدوں پتر نو دیکھیا ماں آخر ماں ہوندی ہے، ماں دی مامتا تڑپی، ہن پتر لئی پانی دی تلاش دے اندر نکلیاں، کوہ صفا تے آئیاں، بلندی تے آ کے نظر دوڑائیے، مینوں کوئی آبادی نظر آئے، کتے کسی آبادی دا نشان نظر آئے، پرندہ بھی اڑدا نظر نہیں آیا، پرندہ بھی اڑدا نظر نہیں آیا۔ جس وقت دور دور تک نظر دوڑائیے وہ صحرا جس کو دیکھنے سے خوف آتا تھا، وہ صحرا جس کو دیکھنے سے خوف آتا تھا، وہ وادی جس میں نہ سبزہ تھا نہ پانی تھا۔ ایتا ابراہیم علیہ السلام جدوں پلٹے سی سیدہ ہاجرہ نو چھوڑ کے، پڑھو سورہ ابراہیم دی تفسیر پڑھو، اللہ دا قرآن پڑھو، جدوں پلٹے سن جاندیاں سواری جدوں ویکھیا کہ ہاجرہ ہن مینوں نہیں دیکھ رہی، او جل ہو گئی اکھاں تو، پھر ہاتھ چک کے کیا یا اللہ میں اپنی اولاد نو ایتھے چھڑ کے چلیاں جتھی آبادی دا نام و نشان نہیں ہے، پانی تک نہیں ہے، مولا عزت علی جگہ ہے، مولا اس نو آباد بھی کر دے، تینا لی پھل بھی ایتھے پہنچا دے، مولا انہاں دے رزق دا انتظام بھی کر دے۔ یہ دعائے خلیل دی برکت ہے۔ جاؤ مکہ مکرمہ جا کے دیکھو پتھر والی زمین ہے، ایتھے کیا پھل دا تعلق ہے، کائنات دا جیڑا پھل دنیا دے کسے شہر چوں نہیں ملے گا اللہ نے او بھی مکے تک پہنچا دیتا ہے۔ انہاں شہرہ دی زینت بن گئی ہے کیونکہ اللہ دے خلیل دی دعا ہے، ابراہیم علیہ السلام دی دعا دی برکت ہے جڑا اللہ کریم نے اتنی عظمت اتنی شان عطا کر دی تھی۔ سیدہ ہاجرہ کوہ صفا دی اتن بلندی دی اوپر نے دور تک نظر دوڑائی، واپس آئیاں پتر نو نظر مارن لی کہ بیٹا بھی ویکھاں، ہن جدوں نیڑے آئیاں پتر دی محبت ہے۔ میں کتاب اندر جی پڑھ رہا سا، علماء لکھ دل چکیا سینے دے نال لایا، چمیا زمین تے پھر لٹا دیتا، کی آئے گا پتر میں تلاش دے اندر آ، تیرے لی پانی تلاش پئی کر دیاں کہ مائے محبت جیوں ہے، بیٹے نل پیار جیوں ہے، فطرتی تقاضیں او دی رضا نو منی آئے، نہ شکری نہیں ہے، واں ویلا نہیں ہے، چیخو پکار نہیں ہے، اطمینان دے اندر نے ان کوہ مروہ دی طرف آئیاں، پہاڑ دی بلندی تے آئیاں، نظر دوڑائی سجے کھبے دے کیا، پھر واپس آنیاں صفا وال جان تو پہلے پھر پتر نو چک دیاں، سینے دے نال لاندیاں، رخسار چم دیاں، پھر لٹا کے پھر پہاڑی دے اوپر جانیاں، ایک تو اتر دیاں دوسری تے جانیاں، پھر دوبارہ واپس ہو دیتے آ جانیاں، 7 چکر لگ گئے۔ علماء لکھ دیں جدوں درمیان چاندیاں پہاڑیاں دے درمیان اندر آندیاں، بیٹے نو چک دیاں، سینے دے نال لاندیاں، پیار کر دیاں، پھر پہاڑی دا رخ کر دیاں۔ اللہ کریم نو یہ ادا اتنی پسند آئی، اللہ کریم نو یہ عمل اتنا پسند آیا، کوہ صفا تے جانا کوہ مروہ تے جانا اتنا پسند آیا، قدرت دی آواز آئے گی، آئی ہوئے گی ہاجرہ
قیامت تک غوث بھی دوڑن گے، قطب بھی دوڑن گے، ابدال بھی دوڑن گے، اصحاب بھی دوڑن گے، علماء دوڑن گے، محدثین دوڑن گے، نمازی آن گے، حاجی آن گے، قرآن دے کاری آن گے۔ اے تیری ادا نو مٹن نہیں دیاں گا، تڑپ لوگاں دیاں دلاں اندر ہوئے گی، رو رو کے دعا منگن گے مولا توفیق دے دے، اسی بھی صفا تے دوڑیے، اسی بھی مروہ تے جائیے، اسی بھی انہاں پاک پہاڑیاں تے انجے ہی چلیے جی میں تیری پاک بندی چلی سی۔ اے محبت ہے اللہ نال سیدہ حاجرہ نو پیار ہے تے اللہ نو انہاں دے دوڑن دی ادا اتنی پسند آئیے قیامت تک واسطے حج و عمرہ کرنالیاں لی لازم قرار دے دیتا گیا ہے۔ جب تک کوہ مروہ کوہ صفا دا چکر نہیں لان گے اللہ نہ دا عمل مکمل نہیں فرمائے گا۔ ایتھے اجر رکھ دیتا گیا ہے، انعام رکھ دیتا گیا ہے۔ فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ، ایک کوہ مروہ ایک کوہ صفا، فرمایا میریاں نشانیاں، ومن يعظم شعائر اللہ فانھا من تقوی القلوب، سورہ حج ہے 32 نمبر آیت ہے۔ فرمایا جڑے میریاں نشانیاں دی تعظیم کر دین انہاں دیاں دلاں دے اندر ہی تقوی ہے۔ اللہ دا قرآن ہے، مفسرین کہندے ایک کعبہ اللہ دی نشانی ہے، کوہ صفا کوہ مروہ واضح لفظاں قرآن دی آیت ہے، اے بھی اللہ دیاں نشانیاں۔ ہر مسجد اللہ دیاں نشانیاں دی اندر داخل ہے، مسجد دا احترام کریا کرو، مسجداں نال پیار کریا کرو، اے اللہ دا گھر ہے اور اللہ دیاں نشانیاں دے وچ داخل نے، میری گل نہیں۔ مفسرین لکھ دین اس آیت دی تفسیر دے اندر مسجداں جھاڑو پھیریا کرو، مسجداں دیاں چٹائیاں بچھایا کرو، مسجداں دی صفائی کریا کرو۔ میں بڑے بڑے علماء دے متعلق پڑھیا ہے، وہ جدوں دنیا سو جایا کر دی سی، طلباء سو جانا، وہ مسجد دیاں لیٹریناں صاف کریا کر دے سن۔ درد والے لوگ جنہاں دیاں سینیاں اندر محبت سی، اے اللہ دا گھر ہے، اپنا عہدہ دے دروازے تو باہر رکھی، مرتبہ تے چدراہٹ مال و زر پیسہ اے خماری اتار کے آیا کر، اے کسے دنیا دار دے گھر دے اندر نہیں آ رہا، مالک لم یزل دی بارگاہ دے اندر آ رہے ہیں، اللہ دے گھر دے اندر آ رہے ہیں۔ حدیث پاک دے اندر آندا ہے جڑا مسجد دے اندر آندا ہے، فرمایا او میرا مہمان ہے، میں رب اس دا میزبان ہاں۔ اللہ دیاں نشانیاں کوہ صفا کوہ مروہ بات دور نکل جائے گی اگر اس آیت دی وضاحت تل چلا گیا۔ مقصود جڑی بات بیان کرنا ہے، سیدہ حاجرہ حضرت اسماعیل علیہ السلام دی والدہ کوہ صفا کوہ مروہ تے دوڑیاں، اللہ نو یہ ادا پسند آ گئی، قیامت تک ضروری قرار دے دیتا گیا۔ مناسک حج و عمرہ ادا کرنا لیا لی صفا اور مروہ تے دوڑنا۔ سیدہ حاجرہ کوہ صفا دی اتل کان اندر غیب چو آواز پہندی ہے، کہندیاں نے آواز دینا لیا سامنے بھی آ، ہن بلندی تو ویکھیا ادھر جبریل آ گئے، حضرت جبریل امین اللہ نے بھیج دیتا ہے۔ جبریل نے اپنا پر زمین تے ماریا اسماعیل علیہ السلام دیاں قدماں علی سائڈ تے، جس وقت پر مبارک ماریا حضرت جبریل امین علیہ السلام نے پانی دا چشمہ جاری ہویا۔ سیدہ حاجرہ صفا دی بلندی تو جدوں پانی دی چمک دے کی دوڑیاں واپس آئیاں، قریب آئیاں، ادھر اللہ دی قدرت دے نال پانی دا چشمہ جاری ہو گیا ہے۔ حدیث پاک کی چاند ہے، نبی پاک فرماندے نے اگر سیدہ حاجرہ اے دے ارد گرد باڑ نہ لاؤندیاں پانی رکنا کوئی نہیں سی، انہیں اگے تو اگے راہ بنا لانی سی، جاری ہو جانا۔ اے دے ارد گرد آپ نے باڑ لگا دی تھی۔ سیدہ حاجرہ علیہ اللہ پانی دا انتظام بھی کر دیتا۔ کہندیں اہل محبت بعض کہندیں زمزم دا پانی افضل ہے، بعض کہندیں جنتی نہران دا پانی افضل ہے۔ صوفیہ کہندیں انہاں پانیاں دا مقام اپنی جگہ، ساریاں پانیاں نالوں اہل محبت دے نزدیک افضل پانی ہوئے جڑا اللہ نے یار دیاں انگلان دے وچوں جاری کیتا ہے، وہ دی فضیلت بلند ہے، اس دا شان اور مرتبہ مقام بلند ہے۔ قربانی بھی اللہ دی نشانیاں داخل ہے۔ وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ دی تفسیر علماء کہندے ہر قربانی دا جانور اللہ دی نشانیاں داخل ہے۔
تو قربانی دے جانور وچ ریاکاری نہیں ہونی چاہیے. اس ذہن نال کہ میں بکرا لے رہا میرے ورگا لے کے کھائے کوئی محلے, میں بچہ لے رہا اندا بچہ کوئی اور لے تو میرا سارے نال اگے ہے. یہ چیز کر کے غریب دی غربت دا مذاق نہ اڑایا جائے. اجر و ثواب دا ذریعہ ہے, قربانی انعام دا ذریعہ ہے, اللہ دے قرب دا ذریعہ ہے, مالک دے قرب دا ذریعہ. جڑی چیز ہوئے وہ دے ریاکاری بندہ لے آوے راج رہ جائے گا عمل. ریاکار دے متعلق حدیث شریف چاندہ ہے, صحیح روایت ہے, فرمایا ریاکار نمازی حشر دے میدان اللہ دے حضور آئے گا. اللہ کریم فرمان کے نکل جا میری بارگاہ چو, کہے گا یا اللہ نمازاں پڑھی, آواز آئے گی نماز تا پڑھی لیکن دکھلاوا سی. حاجی آئے گا, آواز آئے گی نکل جا مولا حاج کیتا لیکن تیرے حاج کرنے دکھلاوا سی. قاری آئے گا, عالم آئے گا, آواز آئے گی نکل جا مولا دین دی خدمت کردہ رہا, تیرے اس عمل دکھلاوا سی. حتیٰ کہ مجاہد نو بھی نکال دیتا جائے گا. جلال دے اندر اللہ رب ذوالجلال فرمان گے آج جزا اس عمل دی دیتی جائے گی جڑا خالص میری رضا لئی عمل کیتا جائے گا. آج انعام بھی اسے عمل دا دیتا جائے گا. اپنی عملیں خلوص پیدا کرو. فرمایا قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین. سورہ انعام ہے. حضور دی سیرت نو قرآن دی نکی جی آیت کی میں پرو کے بیان کر دیئے. فرمایا قل ان صلاتی, سونیاں تو کہہ دے رب دا کرام ہے. فرمایا محبوب تسی کہہ دے قل ان صلاتی میری نماز و نسکی میری قربانی. یہ صرف بقرہ عید والی قربانی نہیں, یہ مال دی قربانی, جان دی قربانی, اولاد دی قربانی, وطن چھڈن دی ساریاں قربانیاں شامل نے. فرمایا میری نماز و نسکی میری قربانی و محیایا میرا زندہ رہنا. کتنی بڑی بات ہے, زندہ رہنے ہر عمل ہے, ہر سا ہے. فرمایا و مماتی, پہلے فرمایا قل ان صلاتی و نسکی و محیایا زندہ رہنا, و مماتی میرا اس دنیا تو جانا, للہ رب العالمین سارا کچھ اللہ رب ذوالجلال واسطے, سارا کچھ اللہ کریم واسطے ہے, اللہ رب ذوالجلال واسطے ہے. اے للہیت ہے, اے اخلاص ہے. امام الانبیاء دی سیرت دے اندر ساڑی جو کفیت ہے, جو ساڑی حالت ہے, ہر بندہ اپنی اپنی جگہ تے جاندہ ہے اپنی کفیت نو. سانو چاہیے اسی اپنی نمازاں دے اندر, اپنی قربانیاں, سخاوت, ریاضت, نیک اعمال دے اندر اللہ دی رضا شامل کر لیے. اللہ دی رضا اور خلوص اخلاص نال عمل کریے. اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرمائے.